السلام علیکم جی۔ صاحب صدر دی اجازت نال اک شعر استاد الشعراء خان نصیر خان بلوچ صاحب۔ خان نصیر دے روپ وچ ٹریا ہک شاہکار پنجابی دا۔ بہت شکریہ۔ خان نصیر دے روپ وچ ٹریا ہک شاہکار پنجابی دا، سخن نواز تے دلبر ساڈا نالے یار پنجابی دا۔ اور صدیاں تیکر سخن نوازی جس دی جگ نوں بھلنی نہیں، نسلاں تیکر زندہ راہسی ایہہ سردار پنجابی دا۔ بہت شکریہ، بہت شکریہ۔ اعلیٰ رتبے ڈھیہہ جاندے نیں، جیہڑے گلاں پی جاندے نیں۔ اعلیٰ رتبے ڈھیہہ جاندے نیں، جیہڑے گلاں پی جاندے نیں۔ ایسے لئی تے یار دے شکوے جبھ دے نال ولی جاندے نیں۔ بہت شکریہ۔ اوہنوں آکھو ایہہ نہ بھلے، راز اساڈے جد وی کھلے، سچ دی بھٹھی کر دینے نیں، مائیاں مائیاں پھلے پھلے۔ بہت شکریہ۔ ستے بھاگ جگا کے ویکھ، ہکری مِن اپنا کے ویکھ۔ ستے بھاگ جگا کے ویکھ، ہکری مِن اپنا کے ویکھ۔ ڈھیر سیانے دھوکھا کیتے ای، کملا یار بنا کے ویکھ۔ بہت شکریہ۔ وقت وہانے یاد آؤندے نیں، یار پرانے یاد آؤندے نیں۔ اچ کے اچی تھارے لائیاں، ہن نترانے یاد آؤندے۔ آخر تے اک دوہڑا سنا چھڈاں۔ اوہدے بے مقصد تکرار توں تھک کے کجھ غربت درد پھرولے، دکھ دتے ہوئے سن کے بہہ گیا ہا تلی ٹیک کے ہولے ہولے۔ تے ہاں نہ احسان نہ کر سکیا، جذبات دے بکھ گئے کولے۔ میں سچ تے کوڑ نتار لیا، بھوئیں بولے سجن نہ بولے۔ بہت شکریہ۔